ارشاد فرمایا ووصینا الانسان بوالدیہ احسانا حملته امه کرہا ووضعته کرہا۔ رب تعالیٰ نے فرمایا اسا انسان نو حکم دیتا ہے اپنے والدین نال حسن سلوک نال پیش آوے۔ ہر اولاد نو میرا رب قرآن وچ حکم پیا دیندا ہے لوگوں اپنے ماں باپ نال عزت نال پیش آویو، انہاں دی خدمت کریو، انہاں دیاں خوشیاں تے اپنیاں خوشیاں قربان کریو۔ تساں نے دوویں ماں باپ جاؤ نہ چوہے کوئی عالم دنیا وچ عالم برزخ میں چلا جائے یعنی قبر میں چلا جائے تاوی انہاں نال نیکی کرنی ہے، انہاں دی بخشش واسطے رب دی بارگاہ میں دعا کرنی رہنی ہے۔ فرمایا کہ نال پھر والدین دا ذکر اکٹھا کر کے بے والدین ذکر کر کے والدین ماں باپ دعا دا ذکر کر کے پھر اچیچ کر کے بالخصوص انہاں دعا میں ماں دا ذکر فرمایا اس دی والدہ نے اس نو تکلیف دے باوجود اپنے پیٹ وچ 9 مہینے یا تو کم محفوظ رکھے آوے، اٹھی بیٹھی احتیاط نالے متا میرے پیٹ وچ میری بچی بچہ میرا دھی پتر کدھرے میرے پیٹ وچ اوکھا نہ ہوئے، کھاون پیون دی چیز وچ بھی احتیاط ماں کر دیے کدھرے میری پیٹ وچ جڑی موجود اولاد ہے انہوں کوئی تکلیف نہ ہوئے۔ پھر فرمایا اور اس وقت آنے جڑا وقت پیدائش دا آیا، جدو پیدائش دا وقت آندا ہے ماں درداں تے درد سہ کے اپنی دھی پتر نو جنم دیندی ہے۔ رب نے فرمایا میرے بندیو اپنی ماں دا خیال کریو، ماں دنیا تے ہوئے تاں بھی انہاں نال نیکی کرنی ہے، ماں قبر چ چلی جائے تاں بھی نیکی کرنی ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ میرے کریم نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا یہ جب تساں نے ماں باپ نے والدین فرمایا ہما جنتوں کا ونار یہ تساں واسطے یا جنت میں سبب تے یا جہنم میں سبب۔ صحابہ کرام نے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فداک ابی و امی، اصل ماں باپ قربان ہون آقا یہ اصل واسطے جنت کا سبب کہنا تے جہنم کا سبب کہنا۔ کریم آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اگر تساں انہاں راضی کیتا، انہاں دا دل تساں تے خوش ہویا تے انہاں دی رضا ہی تساں واسطے جنت دا ٹکٹ، اور اگر خدا نہ خواستہ یہ تساں تے ناراض ہوئے پھر تسی نمازاں پڑھو، روزے رکھو، حج کرو، عمرے کرو، زکاتاں ادا کرو، قرآن مجید دی تلاوت کرو، لیکن انہاں دی ناراضگی تساں دوئے پاسے کہنے ویسی۔ فرمایا انہاں دی رضا وچ اللہ فرمایا میں اور میرے محبوب دی رضا، اور انہاں دی ناراضگی دے اندر ہی فرمایا میں اور میرے محبوب دی ناراضگی ہے۔ فرمایا جڑا چاہنا کہ اللہ ستے راضی ہوئے تے اللہ دے حبیب صلی اللہ علیہ وسلم ستے راضی ہون تے فرمایا پھر ماں پیو راضی رکھو۔ پھر تساں عمل تھوڑا بھی ہویا تے فرمایا کوئی گل نہیں، عمل تھوڑا بھی ہویا فرائض واجبات بھی ادا کرنے رہے ہو، نوافل یا اس طرح مزید تساں مزید ایسا عمل نہ بھی کر سکے، مستحب اعمال نہ بھی کر سکے ہو تے فرمایا تساں نے موت نہیں رضا ہی تساں جنت دا مستحق بنا دے سکتے۔ لیکن اللہ تعالیٰ نے قرآن کریم کے اندر ایک اور مقام تے فرمایا، رب کریم نے قرآن مجید کے اندر 15واں پارہ سورہ بنی اسرائیل کے اندر میرے کریم رب نے فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ رب نے فرمایا تساں نے رب نی مرضی ہے وے، تساں نے رب نہ حکم ہے وے کہ تسی عبادت صرف اور صرف مینڈی کرو، کیونکہ مینڈے تو علاوہ کوئی کائنات کے اندر عبادت دے لائق کوئی نہیں، کوئی سجدے دے لائق کوئی نہیں نے، کوئی رکوع دے لائق کوئی نہیں نے۔ فرمایا میں تسنا خالق ہاں، مینوں میری عبادت کرو، مینوں سجدے کرنے نا، میرے اگے رکوع کرنے، لیکن نال ہی جوڑ کے فرما دیتا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، نال ہی
جوڑ کے فرما دیتا اپنے موضوع نال نیکی کرنی ہے، حسن سلوک نال پیش ہونے۔ حضرت صاحب تشریف فرما، دوسرے حضرت صاحب تشریف فرمان، انہاں کولوں پوچھ کے ویکھو قرآن مجید دے اندر کچھ آیات ایجیاں نے جنہاں وچ ایک حکم ہے، کچھ ایسے حکم ہیں دو حکم ہیں، کچھ ایجیاں آیات ہیں جنہاں حکم احکامات اور بہت سارے حکم۔ علماء کرام نے پوریاں کتاباں لکھیاں کہ ایک آیت دے اندر دو علیحدہ گلاں آ جان، انہاں دے اندر حکمت کے علماء نے وڈیاں کتاباں لکھیاں کہ ایک سورت تو بعد آن والی دوجی جڑی سورت نال جڑ کے آئی اس دا آپس نسبت کیے۔ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے غلاموں میں مختصر بات عرض کراں، قرآن مجید دے اندر جڑیاں آیات جنہاں چ دو حکم انہاں وچوں اے حکم ہے، رب نے فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ دو حکم ایک یہ حکم ہے کہ فرمایا اس عبادت صرف اور صرف منڈی کرو، منڈی تو علاوہ عبادت دے لائق کوئی نہیں تے نال ہی جوڑ کے موقع نال اسے سلوک نہ حکم دیتا۔ وجہ ان دو حکمین ایک آیت کے اندر آ گئے، انہوں نے آپس نسبت کے دے ادھر اللہ نے عبادت، اللہ اپنی عبادت کا حکم دے رہا تے نال ہی اللہ تعالیٰ موقع نال اچھا سلوک کرنے نا حکم عطا فرما رہا۔ اس دو گلاں نے اندر مناسبت کے دے، تعلق کے دے۔ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے غلاموں سنے اور سکھوات دے گرد و نواز دے غیور مسلمانوں، کملی والے دے پیارے غلاموں ذرا سنے ہو، رب تعالیٰ نے اس واسطے اے دو حکم دیتے، حکمین دیتے، اپنی عبادت دا ذکر اس واسطے کیتا، حکم تاں دیتا، فرمایا میں تسنا حقیقی خالق ہاں تے میں تسنا حقیقی رب ہاں، میں تسا پیدا فرمایا تے میں تسا پالن والا وا، لیکن ماں باپ دا ذکر اگے تا فرمایا حقیقی پیدا کرن والا میں وہاں پر تسا نہیں پیدا ہے نہ سبب تسا نے ماں باپ، فرمایا میں حقیقی تسا نہ پالن والا ہے رب العالمین، میں تسنا حقیقی پالن والا، پر فرمایا ماں بھی نہ بھولیاؤ تے ماں باپ تسنے پالن نے سبب انہوں بھی نہ بھولیاؤ، حقیقت بھی نہ بھولیاؤ تے سبب بھی نہ بھولیاؤ۔ اس واسطے اللہ تعالیٰ نے یہ دونوں احکام اپنی عبادت دے نال ماں باپ دے نال اچھا سلوک کرن دا، انہاں دی خدمت کرن دا حکم عطا فرمایا۔ جتھے اللہ تعالیٰ اپنی عبادت کا حکم فرمایا عطا فرمایا، اتھے نال ہی جوڑ کے اللہ تبارک و تعالیٰ نے موقع نال اچھا سلوک کرنے نبی حکم فرمایا۔ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے غلاموں، میرے کریم نبی علیہ الصلوۃ والسلام نے اپنی ماں نال محبت کر کے تساں تے ماں درس عطا فرمایا۔ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا صحابہ کرام دے سامنے، میرے غلاموں جی آقا، فرمایا کاش منڈی ماں زندہ ہوئے نا، ظاہری طور تے انہاں دا وصال نہ ہویا ہویا، اس دنیا تے عالم دنیا تے منڈے سامنے موجود ہوئے نا۔ یہ اس وقت دی گل ہے جدو آپ صلی اللہ علیہ وسلم دی والدہ ماجدہ انتقال فرما گئیاں، وصال فرما گئیاں۔ اس تو بعد نبی کریم علیہ السلام نے اپنے صحابہ کرام دے سامنے فرمایا میرے صحابہ کاش آج اگر منڈی ماں زندہ ہوئے نا، میں عشاء دی نماز دے فرض نیت چکیا ہوا، تو دے اندر سورہ فاتحہ شریف الحمد شریف پڑھ چکیا ہوا، ادھر میری ماں مینو آواز دے نا اذن منی یا محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیارے بیٹے محمد ادھر اذن منی میرے قریبا۔ نبی کریم علیہ السلام نے فرمایا میرے صحابہ میں نماز توڑ دیواں، میں لبیک یا امی آ کہ اپنی ماں دی خدمت وچ پیش ہوئیاں، اپنی امت درس عطا فرمایا۔ فرمایا میں نبی نے سردار ہو کے عشاء دی نماز نیت چکا ہوا، سورہ فاتحہ شریف نی تلاوت کر چکیا ہوا، میری ماں نہ پتہ ہوا کہ میں نے بیٹے نماز نہیں کی، میری ماں آواز دے ونا تے فرمایا میں توڑ دیواں نماز تے لبیک امی آ کے اپنی ماں دی خدمت وچ پیش ہوئیاں۔
امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے غلاموں سے خوال دے گرد و نواز دے غیور مسلمانوں، میرے نبی دے پیارے غلاموں، کریم آقا صلی اللہ علیہ وسلم دی عمر مبارک 6 سال، اور اپنی والدہ حضرت آمنہ رضی اللہ تعالی عنہا اور ایک خادمہ حضرت ام ایمن رضی اللہ تعالی عنہا 3 افراد مکہ شریف کو مدینہ پاک تشریف لے گئے، کیونکہ حضرت آمنہ رضی اللہ تعالی عنہا دا پیکا ہے مدینہ پاک، اس وقت یثرب ہے، بعد سے مدینہ پاک پڑے۔ میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے مبارک قدم لائے تے پھر اس شہر دا نام ہی تبدیل ہو گیا، کیا مانا تشریف لے گئے مدینہ پاک تے واپسی تے چند دنوں تو بعد واپس آ رہے ہیں۔ مکہ شریف اور مدینہ پاک دے درمیان ایک جگہ ہے جہاں نام ہے مقام ابوا، ظاہری طور تے پہاڑی چھوٹی جہی ہے لیکن شان وچ بہت بڑی پہاڑی ہے۔ وہ چھوٹی جی پہاڑی تے تواڈے تے میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دی والدہ ماجدہ تشریف لے گئیاں تے نال ہی حضور علیہ الصلوۃ والسلام بھی تشریف لے گئے۔ عمر 6 سال ہے تے آپ دی خادمہ حضرت ام ایمن رضی اللہ تعالی عنہا بھی موجود ہیں۔ حضور علیہ الصلوۃ والسلام دی والدہ ماجدہ اس مقام ابوا دی اس پہاڑی تے لیٹ گئیاں۔ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی والدہ ماجدہ حضرت آمنہ رضی اللہ تعالی عنہا لیٹ گئیاں، تشریف فرما ہو گئیاں۔ فرمایا اذن منی یا محمد صلی اللہ علیہ وسلم، نبی کریم علیہ الصلوۃ والسلام لبیک امی عرض کردیا ہویا اپنی والدہ دے قریب گئے۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام دی والدہ ماجدہ نے نبی کریم علیہ الصلوۃ والسلام دیاں زلفاں وچ انگلیاں پھیریاں، فرمایا بیٹا محمد کہ جی امی صلی اللہ علیہ وسلم فرمایا بیٹا جیڑا سورج نکلنا وے اونے شام نو غروب بھی ہونا ہونا ہے، جیڑا بندہ جوان ہوتا ہے انہیں بوڑھا بھی ہونا ہونا ہے، کوئی چیز اگر نوی ہے انہیں پرانا بھی ہونا ہونا ہے۔ عرض کیتی امی جان آخنا کی چانیو، نبی کریم علیہ الصلوۃ والسلام دی والدہ ماجدہ نے فرمایا بیٹا مینوں معلوم ہوتا ہے جویں زندگی دی شام ہونے والی ہے، میری بدن چرو نکلن دا ٹائم بیٹا قریب ہے، پر میرے بچیا میں دسنا ہے چاہنیاں جنہ دیا اولادا نیک ہون انہاں دے ماں باپ دی دنیا وچ بھی عزت ہے، او ماں باپ قبر وچ بھی عزت ہی پان گے، میدان محشر والے دن بھی اللہ ایسے والدین دے سراں تے عزت دے تاج عطا فرماسی۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ عرض کی امی جان آخنا کی جانیوں فرمایا بیٹا میں اس دنیا نو ایسا بیٹا عطا فرما رہی ہوں، ایسا بیٹا دے کے جا رہی ہوں، کائنات وچ ایہو جہا بیٹا کوئی ماں نہیں دیا کہ میں دنیا نو کائنات نو خیر دے کے جا رہی ہوں۔ بیٹا میرے آخنے دا مقصد ہے کائنات دے اندر جنہ دیا اولاداں نیک ہون، ماں باپ دوویں یا دوواں چوں ایک کوئی عالم دنیا چوں عالم برزخ بھی چلا جائے یعنی قبر میں چلا جائے، اگر پیچھے اولاد نیک ہوئے اس ماں باپ دی قبر دے اندر بھی عزت ہی عزت۔ سبحان اللہ۔ آج الحمدللہ بھائی اظہر محمود عطاری صاحب اپنی والدہ ماجدہ مرحومہ مغفورہ واسطے انہوں نے ایصال ثواب واسطے اس محفل نے اپنے والد صاحب نے زیر سایہ اس محفل نے انکار فرمایا کہ اگر میری والدہ مرحومہ مغفورہ قبر نے اندر اگر کوئی انہوں نے بشریت تقاضا انسانیت کوئی گناہ کہ میں نے اس عمل کی وجہ تو اللہ انہوں نے گناہ معاف فرما دی سی، اور اگر الحمدللہ وہ نیک وہ پاس ہو چکی ہیں تو اس دعا نہ پھر بھی فائدہ ہو سی، اللہ انہوں ہور درجہ انہوں نے بلند فرما دی سی۔ دعا ہر حال سے فائدہ دینی۔ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے غلاموں، ماں ایک ایسا رشتہ، ماں نہ لغوی مانا مان جانے والی، ماں نہ لغوی مانا جڑا لغوی عربی ماں نہ لغوی مانا جڑا او ہوئے مان جانے والی، من وینے والی ماں۔ اولاد
باپ کو گل نہیں منا گئی، باپ نہ مزاج تھوڑا جا سخت ہونا، لیکن وہ اولاد ماں کو گل منوا گئی۔ مان جانے والی کو ماں کہتے ہیں۔ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے غلاموں حضرت امام بخاری رحمت اللہ تعالی علیہ، محدثین نہ ذکر جتے آنا اتنے پہلے نمبر تے امام بخاری رحمت اللہ تعالی ذکر، اور ان کا پورا نام پتہ نہیں کہ ابو عبداللہ محمد بن ابی الحسن اسماعیل بن ابراہیم بن مغیرہ بن العناب بردزبہ الجعفری، یہ پورا نام ہے امام بخاری۔ جڑے سیاستنی کتاباں انہوں نے بخاری شریف جڑی کتاب ہے انہوں نے پورا نام ہے، مختصر نام انہوں نے حضرت ابو محمد بن اسماعیل یہ نام ہے۔ انہوں نے متعلق ذکر آنا کہ بچپن وچ آپ چھوٹی جی عمر ہی امام بخاری رحمت اللہ تعالیٰ علیہ نہیں تے اکھیاں چوں نظر چلی گئی۔ پہلے ٹھیک ہے کچھ سالہ نے ہے 5-7 سالہ نے 10 سال 5-6-7 سال نے عمر ہی تے اکھا چوں بنائی دو اکھیں چوں نظر چلی گئی۔ امام بخاری رحمت اللہ تعالیٰ علیہ دی دو اکھاں چوں نظر چلی گئی۔ ماں نے اپنے آپ نو روگ لگا لیتا۔ حضرت امام بخاری رحمت اللہ تعالیٰ علیہ دی والدہ اٹھ دیاں تے بہندیاں پیاں رون، مولا چن جیا پتر عطا فرمایا وی اچانک نظر چلی گئی، میرے مولا انہاں دی اج زندگی پتہ نہیں کتنی ہے معذور ہو گئے۔ اٹھ دیاں بہندیاں ماں رو رہی، میں گل کرنا چاہنا ماں دا پیار وکھرا تے نرالا ہونا ہے۔ اٹھ دیا بہندیا امام بخاری رحمت اللہ تعالی علیہ دی والدہ نالے دعا کردیاں نے، نالے بار بار اٹھ دیا بہندیا روندیاں رہندیاں نے۔ ایک دن رات ادھی رات امام بخاری رحمت اللہ تعالی علیہ دی والدہ نو خواب دے اندر اللہ دے خلیل نبی جناب ابراہیم علیہ السلام دی زیارت نصیب ہوئی۔ خواب دے اندر حضرت جناب ابراہیم خلیل اللہ علیہ السلام دی زیارت نصیب ہو گئی۔ اللہ دے خلیل نبی نے فرمایا امام بخاری دی ماں تو اپنے بیٹے دی محبت وچ روندی رہندی ہے، بیٹے دے غم وچ روندی رہندی ہے۔ رب نے تیرے رونے نو تے جڑی اپنے بیٹے دے حق وچ دعا کرنی ہے رب نے او دعا قبول فرما لیتی۔ اللہ نے فضل فرما دیتا وی تیرے پتر دیاں اکھاں وچ بینائی واپس آ گئیاں۔ خواب کے اندر گل سی جاگ ملی، آپ دی والدہ ماجدہ انتظار پیاں کردیاں نے کدو بیٹا محمد جاگے۔ امام بخاری کدو میرا بیٹا جاگے میں ویکھاں کہ ہو سکتا ہے میرے بیٹے دی نظر واپس آ گئی ہوئے۔ انہاں دا توکل سی، انہاں دا ایمان مضبوط سی، انہاں دے پتہ سی کہ خواب دے اندر اللہ دے خلیل نبی جناب ابراہیم علیہ السلام نے جڑی بشارت عطا فرمائی او انج نہیں ہو سکتی، سچی ہو کے رہے۔ انتظار کیتی اور انتظار تو بعد کچھ دیر بعد امام بخاری رحمت اللہ تعالی علیہ جاگے تے اٹھ دے سار انہوں نے پہلی گالی کی امی ماں سب کچھ نظر آ رہا۔ ماں کی دعا تقدیر بدلا دیتی ہے۔ ویسے تو اللہ تعالیٰ نے فرمایا لا تبدیل لکلمات اللہ، اللہ تعالیٰ نے یہ گلاں تبدیل نہیں ہوندیاں، پر نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ ماں دی دعا کدی کدی عرش دی تقدیراں دی تبدیل اولاد جا کچھ کرا دے۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام دی خدمت دی اندر ایک ماں بیٹا جڑے مجوسی مذہب دے تعلق رکھن والے ہیں حاضر ہوئے، اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دی خدمت چ حاضر ہوئے، عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اسی مجوسی مذہب نال تعلق رکھن والے ہیں، مینوں خواب دے اندر تہاڈی زیارت نصیب ہوئی، میں اپنے پتر اکلوتے پتر نو لے کے ٹر پیاں، حاضر تہاڈی خدمت وچ اس واسطے ہوئیاں، تسی مہربانی فرماؤ اپنے غلام وچ قبول فرما لو۔ کلمہ پڑھاؤ۔ حضور علیہ الصلوۃ والسلام نے دو ماں پترے کلمہ پڑھایا، بیٹے
صاحب صفا نے طالب علم شامل فرما کے جس طرح حضرت صاحب ایک گلشن لایا ہوا، ایک باغ لایا ہوا، اللہ کرے باغ توڑ چڑھے، ماں باپ وہ سارے ماں باپ خوش نصیب اور جنہوں نے یہ پھول کھڑے پر میں سلام پیش کرنا ایسے ماں باپ جنہوں اپنے بچیاں اس گلشن وچ داخل کرایا تے یہ بخشش میں سبب بنے بچے ماں باپ واسطے۔ حضور علیہ الصلوۃ والسلام کی خدمت سے ماں پتر حاضر ہوئے، حضور علیہ الصلوۃ والسلام نے کلمہ پڑھایا، عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ میرا ایکا پتر ہے اور دھی پتر کوئی نہیں، تے خامد میرا فوت ہو گیا تے خاندان سارا ماجوسی ہے، میں بھی ماجوسی ہے، میرا پتر بھی ماجوسی ہے، آگ میں پجاری ہیں، مگر دل میں تسری محبت آ گئی، ہن کلمہ پڑھا کے مسلمان بنا لو۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے کلمہ پڑھایا، کلمہ پڑھا کے اپنا غلام بنا لیتا۔ نبی کریم علیہ السلام نے فرمایا صحابہ جی کعبہ دے کعبہ، فرمایا اس مسلمان ہونے والے اس بچے نو اپنے نال رکھنا نے، اپنے مدرسے صاحب صفا دے اندر رکھنا نے، ایدا خیال بھی کرنا نے۔ تے نبی کریم علیہ السلام نے فرمایا بی بی تو اندر حویلی چلی جا، ساڈیاں مستورات نال زندگی گزار لے۔ وقت گزرتا گیا، کچھ وقت تو بعد ایک بیماری آئی، اس بیماری نال او بچہ الڑ جوان اجے جوانی دے اندر قدم رکھ رہا سی، او دا وصال ہو گیا، فوت ہو گیا۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام نو خبر دتی گئی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ساڈے ماں باپ قربان ہون جڑے ماں بیٹا تہاڈا کلمہ پڑھ کے مسلمان بنے، اج او بچہ فوت ہو گیا۔ نبی کریم علیہ السلام نے فرمایا اودی غسل دا انتظام کرو۔ اچانک یاد آ گیا، فرمایا بیٹے اس بچے دی ماں بھی ایسی، انہوں جا کے خبر دیتی جائے۔ اندر جا کے خبر دیتی گئی، ماں دوڑتی آئی، ماں نے ویکھیا میرا بیٹا فوت ہو گیا، روح پرواز کر گئی، اتے چٹے رنگ دی چادر پئی ہوئی ہے، صحابہ کھلوتے ہوئے جلوہ گرن۔ نبی کریم علیہ السلام بھی اس اپنے امتی جوان بچے دی میت دے کول نبی کریم علیہ السلام بھی جلوہ گرن۔ مائی آئی اپنے بیٹے دے پیروں والے پاسے آ کے اپنے بچے دے پیراں نو پکڑ کے آسمان والے چہرہ کر کے عرض کر دیے مولا موت برحق کے میں جاننی جڑا دنیا تے آیا انہیں جانا بھی ضرور ہے، پر یا اللہ میرے خاندان تک جدو گل پہنچے گی، میرے خاندان والے مجوسی نے اگ نو رب منن والے نے، اگ دے اگے سجدہ کرن والے نے، او بے ادبی کرن گے، او کہن گے تو اس مذہب نو اختیار کیتا وی جس مذہب دے اندر تیرا جوان بیٹا مر گیا وے، یا اللہ میرے دین دی توہین ہوئے گی، یا اللہ مہربانی فرما، تیرے خزانیاں وچ کمی کوئی نہیں، تیرے بھرے ہوئے خزانے نے، مولا تو ان اللہ علی کل شیء قدیر ہے، ہر چیز تے قادر ہے، مولا اگر مہربانی فرما میرے بچے دے بدن وچ روح واپس لوٹا دے۔ حدیث مبارکہ وے، حدیث مبارکہ وے، حضرت صاحب کو پوچھ کے دیکھو، حضور علیہ الصلوۃ والسلام نے سنیا تے باقی صحابہ کرام نے سنیا، مائی آخری یا اللہ میرے پتر دوبارہ زندہ کر دے، بدن وچ دوبارہ روح واپس کر دے۔ صحابہ کرام دے چہرے سرخ ہو گئے، میں مائی کے کر رہی ہے، ہن زندہ تے قبر دے اندر وچ کے ہوے گی تے میدان محشر وچ اپنے پتر نو ملے گی، اس تو پہلے ملاقات نہیں ہو سکتی، تے مائی کے جو جملے بول رہی ہے، میرے کریم نبی علیہ الصلوۃ والسلام نے اپنی نبوت والی آنکھ نال ویکھیا نے، صحابہ کرام پریشان نے، میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ چپ ہو جاؤ، اے ماں میں نا تے جدے اگے عرضی پیش کر دی 70 ماں نال ود کے پیار کرنے والی ذات ہے، مینوں یقین ہے یہ دعا نال رب تعالیٰ یہ تقدیر تبدیل کر دے گا اور روح واپس لوٹا دے گا۔ اللہ کچھ دیر گزری، رب دا فضل ہو گیا، رب دی کرم نوازی ہو گئی، رب دی مہربانی ہو گئی،
دوبارہ اللہ دے حکم تے فضل تے توفیق نال او دے بت وچ دوبارہ روح واپس آ گئی. بچہ اٹھ کے بیٹھ گیا. حدیث پاک میں ترجمہ جی. بچہ اٹھ کے بیٹھ گیا, وقت گزرنا گیا, اللہ تعالیٰ اس بچے اتنی لمبی زندگی عطا فرمائی کہ پہلے اس نے والدہ فوت ہوئی, والدہ تو بعد بھی کتنا عرصہ وہ بچہ زندہ رہا. اس تو بعد اپنا پھر ٹائم مکمل ہویا تے اس بچے نے روح پرواز کر. ماواں دیاں دعاواں نال تقدیراں تبدیل ہو گئی. ماواں دیاں دعاواں, ماں ایسا رشتہ. آخری گل سنا کے اجازت, ماں دی ممتا. آج دیکھو بھائی اظہر اطہاری صاحب, انہاں دے والد صاحب نسایا اللہ ہمیشہ قائم رکھے, یہ چھتری اللہ قائم رکھے اپنی اولاد دے. والدہ دنیا تو چلیاں گئیاں, اللہ عزت بھی عطا فرمائی, اللہ پیسہ بھی عطا فرمایا, معاشش اللہ تعالیٰ مقام بھی عطا فرمایا, اچھا گھر بھی اللہ عطا فرمایا, ساریاں نعمتیں ہیں, لوگ عزت بھی انہاں دی کر دیں, اٹھ کے بھی مل دیں. لیکن جیڑی محبت انہاں دی والدہ دے اکنی, وہ محبت دوبارہ کوئی اور نہیں دے اکنی. نعمت بدل کوئی نہیں, ماں نہیں محبت نہیں, نعمت بدل کوئی نہیں. لیکن ماں باپ دونوں عظیم رشتے ہیں. حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا نا کہ ماں نے پیرا تلے جنت ہے, تے آقا علیہ الصلوۃ والسلام نے یہ بھی نال ارشاد فرمایا کہ اس جنت دا مین دروازہ باپ ہے. ماں نے پیرا تلے جنت ہے, مگر اس جنت دا دروازہ باپ نہیں ذات ہے. تو میں آخری جڑی گل عرض کرنا چاہنا, ماں کی ممتا تڑپنی اپنی اولاد واسطے. دور ہے بادشاہی, دور ہے پرانا, تے ایک بادشاہ ہے بڑا ظالم جابر متکبر. اس اعلان کر دیتا بھی اساں نے علاقے وچ کوئی فقیر داخل نہ ہوئے. پہلی گل اساں داخل نہیں ہونے دینا کوئی غریب فقیر بندہ. اگر آ گیا تو اس کی مدد نہیں کرنی, اسا کچھ چیز دینی نہیں. آرڈر ہو گیا, لوگوں بند کر دیتا. بادشاہ ظالم میں سزا دے سی. لیکن ایک فقیر غریب بندہ شام نے ٹائم تے اثر تو مغرب نے درمیان چے ایک بستی چ گزریا, تے ایک بیوہ خاتون نگار ہے جس نے خامد دی چھتری لے چکی ہے. تے بیوہ خاتون, یتیم بچے, انہوں نے دل بڑے نرم ہونے. بادشاہ نہ دور آیا, اس آرڈر کیتا وے کہ کسی نے مدد, کسی فقیر نے مدد کوئی نہ کرسی تو سزا ہو سی. فقیر نے ایک بستی چ گزر ہویا تے ایک گلی وچوں جس وچ بیوہ خاتون نہ گھر ہے, خاوند فوت ہو گیا, بچے لوکے لوکے چھوٹے چھوٹے بچے موجود ہیں. شام نہ ویلا ہے, اس وقت بجلی نہیں ہیں, تے دیگری نے اصل تے مغرب میں درمیان سے روٹی پکائی اور کھائی لینی. بیوہ خاتون روٹیاں پکا رہی, 2 روٹیاں پکائیاں. پہلی روٹی رکھی چھکیر دے اندر, دوجی روٹی لان لگی توے تو, ادھر صدا لائی فقیر ہے کوئی مینو اللہ دی رضا واسطے, مینو میں کئی دنوں تو بھکھا وا, اگر ماں کوئی روٹی دے دے میں دعا کرساں اللہ تعالیٰ اے دے بدلے میں اللہ انہوں جنت نصیب فرماسی. اس دے خوبصورت جملیاں نو سن کے بیوہ خاتون دے دل دے اندر نرمی آئی. بیوہ خاتون نے آواز دیتی, فقیر بھائی ذرا ٹھہر جا. دوویں روٹیاں لپیٹ کے فقیر نو دے دتیاں اور نال کہہ دیتا بستی دے اندر نہ کھاویں, کیونکہ بادشاہ دا آرڈر ڈاڈا نہیں, چھپا کے لے جا, باہر جا کے جنگل دے اندر جا کے کھا لویں. اس فقیر نے روٹیاں لے کے کچھ تلے چھپا لیتیاں. بستی چو باہر نکلن لگا تے آخری گلی چو جدو نکلن لگا, بادشاہ دے سپاہی پہ پھر دے گشت دے اندر جدو فقیر کولوں گزریا, فقیر دے کولوں روٹیاں دی خوشبو آئی. انہاں روک لیتا, ٹھہر جا فقیر, سانو معلوم ہوتا ہے تنے کل روٹیاں. انہوں نے کہا جناب میرے کول 2 روٹیاں موجود ہیں. کس نے دتیاں نو؟ فلاں بیوہ خاتون نے دتیاں. اس فقیر نو پکڑ کے او دے سپاہی بادشاہ کو لے گئے. بادشاہ سلامت اس نے تواڈے آرڈر دی نافرمانی کیتی ہے, تواڈے حکم دی نافرمانی کیتی ہے نے.
دو روٹیاں انہیں لے لیتیاں دتیاں کہ سن فلاں عورت نے فرمایا کہ جاؤ رات گزری صبح فرما او بادشاہ کہنے لگا جاؤ سپاہیاں نو کہنے لگا اس بیوہ خاتون نو بھی میرے دربار چ لے کے آؤ میں انہوں پوچھا کہ انہیں میرے آرڈر دی فرما برداری کیوں نہیں کیتی بادشاہ دے ملازم صبح چلے گئے فقیر اٹھے ہی پابند صبح جا کے دروازے تے دستک دیتی اندروں آواز آئی مانن تا آن والے کون اس مائی نے جدو پوچھیا تے بادشاہ دیا نوکراں نے کہا بی بی دروازہ کھول بادشاہ دے ولوں آئے ہاں بادشاہ دا کوئی آرڈر ہے بی بی بیوہ خاتون نے دروازہ کھولیا تے باہر بادشاہ دے نوکر موجود نے کنج آئیو انہوں نے کہا بادشاہ نے بھیجیے کل تساں کے فقیر نو 2 روٹیاں دتیاں آئیاں جبکہ بادشاہ دا آرڈر سی کہ کسے نو روٹی نہیں دینی کسی فقیر دی خدمت نہیں کرنی تساں نافرمانی کیتی بادشاہ نے تانوں اپنے دربار وچ بلایا میں جڑی گل دسنا چاہنا ماں دی ممتا ویکھیا ہونا بادشاہ نے بلایا بی بی چل پئی نکیاں نکیاں یتیم بچیاں نو نال لے کے ایک انگلی نال ایک بچہ موجود ہے دوجی انگلی نال دوجا بچہ موجود ہے ماں دی انگلیاں نو پکڑ کے بادشاہ دیاں نوکراں دے پیچھے پیچھے بیوہ خاتون ٹر پئی بادشاہ دے جدوں دربار تے پہنچی بادشاہ نو دسیا اے بی بی بیوہ خاتون نے جنہیں تواڈے حکم دی نافرمانی کیتی بادشاہ نے کیا بی بی تیرے کناں تک کیا میرا پیغام نہیں سی پہنچیا عرض کیتی جناب پیغام تا پہنچیا سی بس فقیر نے صدا لگائی میں بیوہ خاتون یتیم بچیاں دی ماں میرا دل نرم ہو گیا میرے کولوں رہن نہیں ہویا 2 روٹیاں دے دتیاں بادشاہ نے کہا بی بی تو جاننی میرے سی سزا کے دے عرض کیتی بادشاہ سلامت جیڑی سزا تسی دیو میں سزا نہیں مستحق حقدار تساں نے حکم نہیں نافرمانی جے کیتی ہن تساں میں آ گئی ہوں جیڑی سزا دیو میں حاضر ہوں ہو جی گئی غلطی معاف کرو تے تساں نہیں مرضی مہربانی نہیں تے سزا دیو بادشاہ کہنے لگا بی بی اس نی سزا اے کہ یا تا تین 2 ہاتھ کٹے میں سن جن ہتھاں نال تو روٹیاں دتیاں 2 روٹیاں دتیاں نو ایک روٹی نہیں بندے ایک ہاتھ تین کٹیا ویسے اتنے میں دربار حصے وقت تے یا پھر جوڑی پترنی جیڑی نال آندی ہے یا تین ہاتھ بچ میں سن تے انہوں نے گردنا جڑیاں وہ قلم ہو گئے سر تانا لولا کی طرح سے ہوں تینی مرضی تو ہاتھ کٹانی یا پترانی گردنا کٹانی بیوہ خاتون سکھوال تے گردو نواب غیور مسلمانوں ماں دی مامتا تڑپی بادشاہ دے دربار چے ماں دی مامتا تڑپی ماں نے ہاتھ جوڑ کے عرض کیتی بادشاہ سلامت انہاں 2 سزاواں وچوں میرے ہاتھ کٹ دتے جان اے سزا مینوں دتی جائے مگر میرے بچیاں نوں کچھ نہ آکھیا جائے ہاتھ کٹے میں ہاتھوں تو بغیر زندگی گزار کے سا پر میں پتر تو بغیر زندگی نہ گزار سکتا پہلے خامن دی چھتری لے گئی اور پتر ہاتھ کٹے میں بادشاہ نے آرڈر دیتا نوکراں نوں اس بی بی دے ہاتھ کٹ دیتے جان تلوار چلی بی بی دے 2 ہاتھ بیوہ خاتون دے کٹ دیتے گئے 2 ہاتھ دربار دے بادشاہ دے سامنے کٹ کے رکھ دیتے گئے بادشاہ نے کیا جا بی بی ہن اپنے بچیاں نوں لے جا آئندہ ایسی غلطی نہ کری ورنہ تیرے 2 بچیاں دیاں گردناں اڑا دتیاں جان گیاں جاؤ نہیں تے اس دی سزا مکمل ہو گئی بی بی ٹر پئی خون پیا وگدا ہے تے کمزور ہو گئی بیوہ خاتون بچے بھی پہلوں دین اپنے گھر وال بی بی بیوہ خاتون اپنی بچیاں دی جوڑی لے کے ٹری رستے وچ بچے وہی عادت پہلے والی پہ کرن اپنی ماں دی انگلی پکڑن دی انگلی نپن دی کوشش پہ کرن ماں نے کیا بچیو ناراض نہ ہوئے میری چنی نو پکڑ لاؤ میری چادر نو پکڑ لاؤ جڑیاں انگلیاں نال تسی اگے میری انگلیاں پکڑ کے آئے ہو او انگلیاں کے پورا ہاتھ ہی میرا موجود نہیں
نہ ایک ہاتھ موجود ہے نہ دوجا ہاتھ موجود ہے. بچے کدے اگے ٹرن کدے پیچھے ٹرن کردیاں دریا ایک ندی دے کنارے آنے والی ندی دے کنارے گزر کے آئے. جاندیا بھی ندی دے کنارے تو گزر کے اپنے گھر وال بی بی پئی جاندی جوڑی پتراں دی لے کے. بی بی نو بیوہ خاتون نو پیاس نہیں نڈال کیتا. بی بی کہن لگی کہ پتر نو جڑا تھوڑا وڈا ہے بیٹا اپنی نکیاں نکیاں ہاتھاں نالے ندی چوں پانی لے کے آ. تیری ماں ڈاڈی دھرائی میرا خون پیا وگدا ہے بیٹا میں کمزور ہو گئی ہوں. میرے بچیا 2 گھٹ اگر اپنی ماں نو پانی پلا دے کوئی تسلی ہو جائے گی. بیٹا کے ودیا ماں واسطے پانی لین واسطے عمر چھوٹی گئی. اگر پانی واسطے اگے اوکڑیا پچھو پیر پٹے گئے تلک گیا تے ندی دے اندر گر گیا. بچہ رڑ پیا ماں پیا کردا ہے امی پیا کردا ہے. پھر ماں دی ممتا تڑپی. ماں نے اپنے دوجے بیٹے نو کیا بیٹا میرے تو دوئے ہاتھ جو کٹے ہوئے بچیا جا کوشش کر اپنے بھائی نو اگر پکڑ کے کنارے لے آ. دوجا بچے نے چھلانگ لگائی اپنے بھرا دی محبت دے اندر دوویں ویر جوڑی پتراں دی بی بی دی رڑ گئی. ویکھیا بچے اکھاں تو اوجل ہو گئے. اتھی پئی رو دے آسماناں والے چہرہ کر کے عرض کر دیے مولا تو بے نیاز ذات بے پرواہ ذات مولا جن تیری مرضی تونج کرنے میں تا بے وس پر مولا میری جوڑی پتراں دی میری اکھاں دے سامنے ہو گیا. یہ کوئی سوچ دیے تے اچانک ایک بندہ نمودار ہویا. بی بی کیوں پئی رونی ہے؟ عرض کیتی اپنے دکھ وچ پئی رونی آ. 2 روٹیاں فقیر نو صدقہ دتا خیرات دتی او دے بدلے وچ بادشاہ ظالم نے 2 ہاتھ کٹ دیتے. پھر دوبارہ حادثہ پیش آیا ندی وچ 2 بچے رڑ گئے. اس نے کیا اس آن والے اچانک نمودار ہون والے نے کیا بی بی 2 گلاں چوں ایک گل پوری ہو جائے گی. اگر چاہنی ہے تیرے رڑے ہوئے پتر واپس لے آواں اگر چاہنی ہے تے تیرے 2 ہاتھ تینوں واپس کیتے جان. ہن تیری مرضی ہاتھ لینا چاہنی ہے جوڑی ہاتھاں دی لینا چاہنی ہے یا جوڑی پتراں دی لینا چاہنی ہے. اس دی چیخ نکلی عرض کیتی مہربانا اللہ دیا پیاریا میں تینوں جانوی نہیں پہلی ملاقات ہے. اگر کچھ اللہ دے فضل توفیق نہ دینا چاہنے ہاتھاں تو بغیر زندگی گزار لواں گی. ماں جوڑی پتراں دی دتی جائے. بادشاہ نے دربار وچ بھی ماں نی مامتا تڑپی ہاتھ کٹے وجن پر منڈے پتراں کوئی نہ کرے. اتنے ہوں پھر 2 گلاں سامنے رکھی گئی. آخری بی بی تے تم نے رڑے پتراں دی جوڑی واپس آنا تو ہٹھی بیٹھے بیٹھے مل ویسی اللہ نے فضل نہ تے جے آنکھ تے پتراں نے بدلے تے 2 ہاتھ دیتے وجن. مائی اتھے مائی تڑپی. مائی آخیا میں ہاتھ تو بغیر زندگی گزار گئی سا ماں رڑے نے پتر ماں مل وجن. رب دالا دا فضل ہویا او عام والا بندہ نہیں ہے فرشتہ رب دے حکم نال آیا سی. انہیں فوراً جوڑی پتراں دی بھی واپس لیا دیتی. رڑے ہوئے پتر ندی جو پکڑ کے زندہ ماں دے قریب کھلا دیتے تے فرمایا بی بی اپنی اکھاں بند کر. خاتون بیوہ خاتون نے اکھاں بند کیتیاں. فرمایا ہن اکھاں کھول. اکھاں کھلیاں ویکھیا تے بی بی دے 2 ہاتھ بھی موجود ہیں. جوڑی پتراں دی کول کھل کے پئی مسکراندی ہے. جوڑی پتراں دی مسکرانی پئی 2 پتر مسکرانے پے. فرمایا بی بی اللہ تعالیٰ تو نہ آزمایا. اللہ اپنے فرشتے آکھیا تکو ماں نی مامتا بہت عجیب ہونی. ماں اپنی جان اے تے 2 ہاتھ تسا دیتے ن ماں تا آخنی کہ ماں پیو آنا میری جان چلی وجے پر میرے دیو پتر نہیں جان بچ وجے. ماں ایک اے جب بے لوس رشتہ اللہ تبارک و تعالیٰ